اب میں خطاب سے قبل نظم کے لیے دعوت دیتا ہوں بھائی محمد یاسر بٹ کو کہ وہ آئے نظم پیش کریں. بھائی محمد یاسر بٹ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بندہ تو گناہگار ہے، رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا. تو رحیم ہے، تو کریم ہے، اور تیری ذات سب سے عظیم ہے. مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. اے خدا اے رب ارض و سما، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. شان عمر رضی اللہ تعالیٰ عنہ. میرے سونے آقا دا غلام عمرے، مرشد میرا تے امام عمرے. میرے سونے آقا دا غلام عمرے، مرشد میرا تے امام عمرے. عمر دے نام تو تے کم دا شیطان، عمر ہے بول دا تے بن دا قرآن ہے. عمر دے نام تو تے کم دا شیطان، عمر ہے بول دا تے بن دا قرآن ہے. کفر تے باری سونا نام عمرے، میرے سونے آقا دا غلام عمرے. عمر تے سسرے نبیاں دے نبی دا، عمر دماد سوہنے علی دا. عمر تے سسرے نبیاں دے نبی دا، عمر دماد سوہنے علی دا. عرفت اعلیٰ پایا شان عمرے، مرشد میرا تے امام عمرے. میری سنی محمد مصطفیٰ، محمد صحابہ، شان اہل بیت، بھائی محمد یاسر بٹ صاحب، مولانا الیاس مدنی صاحب. میرے سونے آقا دا غلام عمرے، مرشد میرا تے امام عمرے. اسلام وچ داخل عمر جدوں ہویا اے، مکے وچ اس دن کفر رویا اے. اسلام وچ داخل عمر جدوں ہویا اے، مکے وچ اس دن کفر بھی رویا اے. کفر نو دتی تو لگام عمرے، کفر نو دتی تو لگام عمرے. مرشد میرا تے امام عمرے. عدل دا قائم نظام جدوں ہویا اے، کافراں دا جینا بھی حرام ادوں ہویا اے. عدل دا قائم نظام جدوں ہویا اے، کافر دا جینا بھی حرام ہویا اے. جدوں کیتا نافذ اسلام عمرے، جدوں کیتا نافذ اسلام عمرے. میرے سونے آقا دا غلام عمرے، میرے سونے آقا دا غلام عمرے. مرشد میرا تے امام عمرے. جزاکم اللہ خیر. اللہم زد فزد.